سونے محبوبہ دس کے ہو جیا تینو بنا بنائے سارے نبی بنائے میں اپنی مرضی نال تینو پوچھ یار سجا بنائے محبوب نے آکھیا پھر انج دا مینو بنا مولا میری جان جہانہ دی جان ہووے بھاویں میں بولا بھاویں تو بولے اور حضرت میں یوں بھی کہتا ہوں جدوں تو بولے ادو میں بولا جدوں تو بولے ادو میں بولا یا یوں کہہ دے جدوں میں بولا ادو تو بولے اور جدوں میں بولا ادو تو بولے بھاویں میں بولا بھاویں تو بولے ساڈے دوواں دی ایک زبان ہووے مصور نے بھی ایسی حد کر سی دتی او بڑی ریچ دے نال تصویر کھچی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب کا لب توڑ دیتا بڑی دور سے تشریف لائے ہوئے مہمان ہارون آباد کی دھرتی سے منڈی چشتیاں سے 8.5 گھنٹے کا سفر کر کے آپ حضرات کی زیارت کے لیے تشریف لائے ہیں بہت بھائی کے عالم سرمایہ اہل سنت خطیب اہل سنت اور شان اہل سنت جناب مولانا بدر عالم شفیق صاحب کو میں دعوت خطاب دوں گا وہ اپنے نورانی وجدانی بیان سے ہمارے دلوں کو معمور فرمائیں جناب مولانا بدر عالم شفیق صاحب الحمدللہ الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الرسل الصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وخاتم الأنبياء والمرسلين وعلى آلہ وأصحابہ أجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذی ارسل رسولہ بالہدى والدین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا محمد رسول اللہ صدق اللہ العظیم رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون
وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روضة محمد في الرياض. اللهم صل على بلد محمد في البلاد. درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا. دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. سب حضرات محبت نال درود پاک پڑھ لو. زور توڑا لگا پانی ایسی بھی. اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. درود پاک پڑھ لے سارے نے ماشاءاللہ. یار ساڑی ویری تو تسی بالکل ہی توڑا سٹ گئے ہو. جنہوں نے پڑھیا ماشاءاللہ 2-2 انچ گئے ہو. چلو پتہ تھلو جگہ چھڑو ماشاءاللہ. تھلی آڑی جگہ نے بھی کچھ صاحب ملے ماشاءاللہ. آجو آجو کوئی گال نہیں یار. تھوڑا جا یار قریب ہو جاؤ کوئی گال نہیں ماشاءاللہ. اچھا یار جی مزہ نہ آیا تو پھر اس جگہ تے چلے جانا. ہونتے آجو آؤ یار. مولانا آصف عثمانی صاحب دامت برکاتہم العالیہ اللہ تو انہوں خوش رکھے. کیونکہ میں آج پہلی دفعہ جی تسی بارڈر تے رہن دے ہو نا تے اسی بھی بارڈر تے رہن دے. تو آڑے کولے تو کنے کلومیٹر ہے بارڈر؟ 1 کلومیٹر. ساڑھے کول 1.5 کلومیٹر. ادھے کلومیٹر دا فرق پیا. 24 گھنٹے ہو گئے پاج دیا نو ادھے کلومیٹر دا فرق پیا. آج تو آڑے کول آکے بڑی خوشی ہوئی. یقینی بات ہے سارے دن دی تھکاوٹ اتر گئی. میں تے مبالغہ رہی تو کم لیندہ نہیں. راشد عثمانی اللہ تیری عمر سے برکت عطا فرمائے.
جدو میں تیری نقابت سنی نا سچی گل تو میرا تے روح راضی ہو ہن میں کی آکھاں سارا کوئی تے تو کہہ چھڈے نالے ایک گل کراں ماشاءاللہ تسی پوری کانفرنس ہو ماشاءاللہ سانو تے ایویں تسی تکلیف دی اللہ تانوں جزائے خیر دے اللہ تانوں خوش رکھے اللہ تھوڑے اس ادارے نو قائم اور دائم رکھے تے پڑھن والے بچے نو اللہ حافظ عالم بعمل بنائے تے بستی والے ہو خدا دا شکر کرو میں تے عرض کردا ہوں جس بستی دے اندر مدرسہ ہے نا بچے پڑھ دے نے جتھے تے تسی خدا دا شکر ادا کریا کرو اے جڑے نا اللہ دے عذاب نو روکی رکھ دے نے آ جڑے چھوٹے چھوٹے معصوم بچے نے نا ڈاکٹر صاحب تہاڈی بھی بڑی مہربانی کہ تسی بہنا ذرا اوکھا ہوندا جدوں بندے نے سفر کیتا ہوئے اللہ تانوں خوش رکھے جناب حاجی منشا صاحب وہ بھی ماشاءاللہ ساڈے نال تشریف لے آئے نے باقی یار ناراض نہ ہونا پہلی ملاقات ہے نام تے ازبر نہیں کسے دے یاد نہیں انشاءاللہ العزیز پھر کدے موقع دیتا ہے اس دفعہ میں یاد کر کے جاؤں اللہ تھانوں سب نو جزائے خیر دے مولا میرا ٹائم کنا ہے ٹھیک بندے تو نہیں سوندے نظر آ رہے ہیں یار ان دا مطلب ہے 10 منٹ ہی نہیں جاگ دیو بھائی ساڑھے کئی خطیب ماشاءاللہ چلو ہاتھ کھڑا کرو جڑے جڑے ستے پہ ہو ماشاءاللہ اللہ تو جزائے خیر دے مولانا عثمانی صاحب کئی مولویاں نو اپنا اپنا انداز ہوندا ہے کئی اکھاں کھول کے تقریر کر دینے کئی اکھاں بند کر کے تقریر کر اپنا اپنا انداز ہے تے مولوی صاحب نو انہاں دی عادت مبارک سی اکھاں بند کر کے تقریر کرنا جدوں انہوں نے شروع کی تھی کافی سارا مجمع سی ماشاءاللہ کوئی سبق 2 گھنٹے بعد آنکھ کھولی تے ایک بندہ آگے بیٹھا ہوئے مولوی صاحب نے جو بندہ نظر آیا انہوں نے کہا ویری نائس گڈ تو بڑا چنگا بندہ اصل تینوں حضور دا دین سمجھ تینوں آیا باقی تیویں سے انہوں نے کہا حضرت جی میں گڈ کوئی نہیں چنگا چنگا کوئی نہیں میں تے سپیکر والا ہاں تسی کو جان چھڑ دے تے میں جاندا نا اس واسطے میاں پڑھیا جڑا نا تے میرے خیال پیڑ ادوں چھڈنا چاہیے جدوں پکھیا ہو اخیر نہیں ویکھنی چاہیے میں تھوڑی انشاءاللہ جلدی جان چھڈاں گا زیادہ وقت نہیں لواں گا ڈر نہ جانا تسی پہلی دفعہ تھوڑے کول آیا ہاں تھوڑے مسکراندے ہوئے چہرے اس چیز دی دلیل نے کہ تسی دین والیاں نال محبت کرتے بڑے بڑے علماء نے تسی سنے ہیں میرے عنوان کچھ زیادہ ہی ذمہ لگے ہوئے نہیں جی میں عثمانی صاحب فرما رہے ہیں میں کوئی پرانی نعت نہیں پڑھنی تسی ستایا ہی انہا ہونا ہے جدو کوئی اے دے جو اللہ دے بندے ہو گال تھر مولوی داتے نعت خان دا کی قصور ہے جدو کھڑا ہوندہ سٹیج تے تسی چٹاں دینیاں شروع کر دیندے پھر پہی اللہ اگلی تو نعت پڑھی جڑی اگلی پھر پڑھ گیا قوم نو خوش کرنا ذرا مشکل ہوندہ ہے لیکن گال سن لو مولوی توڑے جمن تو لے کے توڑی بخشش تک توڑی جان چھڑ دینا اوہ اچھی بولو یار اجی توڑے کام نہیں آندے ساڑھے بغیر تسی پڑھوا لینا نکاح کے سکو کوئی ڈاکٹر پڑھ سکتا اوہ اللہ دے بندے توڑی بنیادی ساڑھے تو شروع ہوندی ہے کمال کر دیو تے ساڑھا تو خیال رکھنا چاہیے کہ نہیں رکھنا چاہیے او مولویوں نے خوش ہو کے ویکھنا چاہیے نا جے خوش ہو کے ویکھو گے تے اللہ دیاں رحمت آن گیاں جے دکھ نال ویکھو گے تے پھر بھی پریشان ہون دی کوئی ضرورت نہیں مولویوں دی صحت انجی رہنی الحمدللہ انجی رہنی میں مولانا ایک جگہ تے گیا عموماً کہنا یار ایتھے توڑے دکوال پور دا ایک پنڈ ہے میں کدھر لیٹ ہو گیا انہوں نے کہا مولوی بابا رنگڑ سے انہیں اپنے انداز انہیں کہا بھی گالے وے مولوی میں کوئی لیٹ ہو گیا انہیں کہا مولوی
یہ تو بتا ہمارے اوپر گوشت نہیں ملتا، آپ پھٹے ہوئے ہوتے ہیں جیسے ہمارا سنڈا نہیں ہے۔ حقیقت بات ہے، میں کہا یار لے بھئی آ لگی ساڑی اللہ دی مہربانی نال۔ پر یاد رکھو یار، ایک گل یاد رکھنا، پوری دنیا چاندی ہے، پورا کفر چاندہ ہے مولوی مک جان، انجی ہے پنڈ والے بھی چاندے نے سانو مولوی ایڈا سوترے ہوئے نہیں چاہیے۔ اللہ ڈس کے ساڑے تے کر دینے نا، اللہ فرماندے نے مینوں انج لگدا ہے مولنا کہ مولوی اور نہ گھبراؤ، پریشان ہون دی لوڑ نہیں، صحت بھی چنگی دیاں گا، مال بھی چنگا دیاں گا۔ گھبرانا نہ، بس تسی ڈنڈی نہ مارنا، کم میرا کرنا، ڈنڈی نہ مارنا، کم میرا کرنا، پھر گھبران دی لوڑ نہیں۔ انجدہ بنا دیاں گا لوگ توڑے تے رش کر دے نظر آنے۔ کفریہ طاقتہ چاندیاں نے حضرت جی کہ مدارس والے سانو نظر نہ ساڑی قوم بھی چاندی ہے نظر نہ، لیکن گل سن یار، ہر سال وفاق المدارس دی رپورٹ آندی ہے، انج کما تے بے جانی ہوئے گا، ہر دفعہ مولوی انج آندے نے جی میں بریلر چوچے نہیں آندے۔ روک لو تس، پر ایک اور سن لو، تقریر شروع کریں گا 2 منٹ بعد۔ اگر تسی چاندے ہو توڑے گھر اندر دین روے، رزق اندر برکت روے، تے اپنے بچیاں نو مولوی بنا لو، تے مولوی با عمل، گالیاں کڈنے والے نہیں، با عمل۔ اب ایک ہے نا راشد عثمانی نو مزہ آیا کہ نہیں آیا؟ توجہ کر، رب کعبہ دی قسم ہے تیرا پتر مولوی ہوئے گا، حافظ قرآن ہوئے گا۔ اے میاں تو انہاں مدارس کے اندر اپنے بچے بھیجے نہیں، پھر میں ایک اور گل کراں، تو بگڑے ہوئے نو بھیجے ہے، انہاں نے تو انہیں شیخ الحدیث بنا کے دے دیتا ہے۔ تو نا فرمانا نو بھیجے ہے، انہاں مدارس والے نے تینو اللہ دے قرآن دا حافظ بنا کے دے دیتا ہے۔ اے میاں توجہ کر، انہاں دا شکریہ ادا کریا کر، بلکہ انہاں نال محبت کریا کر، پیار کریا کر۔ نفرت کرنے والے تے ابو جال دی پارٹی دے لوگ ہوندے نے، محبت کرنے والے بلال ورگے ہوندے نے۔ محبت کرنے والے میرے محبوب دے صحابہ ویکھنا، آہا میں نے یاد آ گیا، ایک کون ہے میرے محبوب دا صحابی، توجہ کر، چل اینو چھڑ، آج را سمیہ کو پوچھ لینے ہیں، سمیہ تو دسنا تینو جان پیاری ہے؟ ابو جال میدان دے اندر کھڑا کر کے کہندا ہے ہاں سمیہ دسنا تینو جان پیاری ہے؟ مینوں انج لگدا ہے سمیہ زبان حال نال کہندی ہے ابو جال مینوں جان پیاری نہیں، آمنہ دا چن سب نالوں پیارا ہے۔ زنیرہ تو دسنا تینو اکھیاں پیاریاں نے؟ نا مینوں اکھاں دی لوڑ نہیں، مینوں اکھاں پیاریاں نہیں، محمد سب نالوں پیارا ہے۔ اور کالے رنگ دے بلال تو دسنا، تو تپدیاں ریتاں تے لیٹے ہوئے ہیں، مینوں انج لگدا ہے بلال رو کے کہندا ہے اور پوچھن والیا رب کعبہ دی قسم ہے مینوں جان پیاری نہیں، محمد سب نالوں پیارا ہے۔ تے پھر کیوں نہ کما او سونے والے ویکھ کے کہ سونیا تو تے درندیاں نو انسان بنا دیتا۔ اگر میرے وال توجہ ہوئے تو انج کہنا چاہنا، زندگی کو کہہ چھوڑو یار سبحان اللہ، میرے نال لڑے ہوئے ہو ادوں تے تواڈے عثمانی صاحب والی ہاتھ نہیں تھلے ہوندے سن، ہیں توجہ ہے وے؟ زندگی کو تا ابد ممنون احسان کر دیا، اچھی کہہ یار سبحان اللہ، انج نہیں پچھلے بھی کہو ذرا سبحان اللہ۔ زندگی کو تا ابد ممنون احسان کر دیا، تو نے خیر البشر انسان کو انسان کر دیا، تو نے خیر البشر اور جو بچھاتے تھے تیری
راہوں میں کاٹے روز و شب ہے. اچھی کہنا یار سبحان اللہ. عثمانی صاحب توجہ ہوئے تین کہنا چاہوں گا. جو بچھاتے تھے تیری راہوں میں کاٹے روز و شب, تو نے ان کی زندگی کو گل بدامہ کر دیا. تو نے ان کی زندگی کو گل بدامہ کر دیا, اور مشعل جاں کا بنایا نہ لہائے درد کو. توجہ کرنا یار میرے مصطفیٰ وال ویکھنا. مشعل جاں کا بنایا نہ لہائے درد کو, آنسوؤں سے غم کی راہوں میں چراغاں کر دیا. آنسوؤں سے غم کی راہوں میں چراغاں کر دیا. اے میرے پروردگار اللہ سی اپنے آپ نو لا وارث پہ سمجھنے آ. اللہ ہن ساڈا پرسان حال کوئی نہیں. اے میرے پروردگار اپنے بھی دشمن ہو گئے نے, بیگانے بھی دشمن ہو گئے نے. اللہ کنوں جا کے اپنا حال سنائیے, اللہ کدے سامنے جا کے اپنا درد رکھیے. اللہ ہن تے ساڈے نال مولوی لفظ جو لگدا ہے, اللہ یا تینوں منیا ہے یا تیرے مصطفیٰ نو منیا ہے. اچھی کہہ یار سبحان اللہ. اے میرے پروردگار اللہ اسی تیرے دین نو لج نہیں جے لگن دینی. اللہ اگر اس جسم دے اندر اس باڈی دے اندر اگر سانساں رہیاں, اے میرے پروردگار تیرے مصطفیٰ دے لیاندے ہوئے دین نو نہ پیوند لاواں گے نہ بدنام ہون دیواں گے. اللہ اگر بیڑیاں آن گیاں تے چوم کے پا لواں گے. اللہ ہتھ کڑیاں آن گیاں تے سینے نال لا لواں گے. اے میرے پروردگار تیرا مصطفیٰ جو طیف دیاں وادیاں دے اندر پتھر کھاندا نظر آندا ہے. اللہ میرے محبوب دے صحابہ اپنیاں جاناں قربان کر دے نظر آندے نے. اللہ میں بلال وال ویکھنا تے بلال رو کے کہندا ہے کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ. اور کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ. نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ. اے میرے پروردگار جدو تیرا تے تیرے مصطفیٰ دا نام لینے آ اللہ سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے. اے میرے پروردگار اسی تیرے دین نو. توجہ ہے بھی میرے والے دیکھو یار. اسی تیرے دین نو بدنام نہ کرانگے نہ ہون دیاں. کرانگے کیوں نہیں, ڈنڈی نہیں مارا, حق سناواں تے بدنام ہون بھی نہیں دیاں گے تے کرانگے بھی نہیں. تے اللہ بدلہ پھر کل قیامت والے دن سارے کھلوتے ہون گے, پھر اس میدان چ اسی بھی کھلوتے ہوواں گے. ایدہ پھر اجر اتھے لواں. دل ساڈا بھی چاہتا ہے مال کٹھا کر لیں,
ਦਿਲ ਸਾਡਾ ਵੀ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਪੈਸੇ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕਰ ਲਈਏ। ਉਹ ਲੋਗੋ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦਰਦ ਦਿਲ ਨਾਲ ਕਹਿਣਾ ਵਾ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਸਤੀ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਰੰਗ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਨਾ, ਇਹਨਾਂ ਉਲਮਾ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਿਆ, ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰੋ ਇਹਨਾਂ ਉਲਮਾ ਦਾ। ਆ ਜਿਹੜੇ ਲੋਕ ਬੈਠੇ ਨੇ, ਇੱਕ ਹੋਰ ਕਰਨਾ, ਦਰਦਮੰਦ ਦਾ ਨਾ ਪੀ ਲੈ, ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਬਾਰੇ ਚ ਡਿਸਕਸ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ। اس سنت نبوی دا مذاق بھی نہ اڑائے کتے اللہ ناراض نہ ہو جائے۔ اللہ ہر چیز برداشت کر سکتا ہے، اپنے سجنہ دی برائی تسی سن دے ہو اپنے سجن دی برائی اور بولو تے صحیح تسی اپنے بیلی دی برائی سن دے ہو، تو اڈا کوئی بیلی ہوئے کوئی سجن ہوئے اور تو اڈی کرے مخالفت تواڈے بیلی دے سامنے، جڑے بیلی ہوندے نے نا وہ پھر بیلی ہوندے نے۔ میاں محمد بخش یاد آ گیا سب کو رحمت اللہ اللہ واہ میاں محمد بخش تیری قبر تے کروڑا رحمت اللہ نازل فرمائے۔ میاں محمد بخش کہندے نے یار تے یار ہوندے نے، یار یار مار نہیں ہوندے، میاں جڑے پیار کر دینے محبتہ کر دینے۔ اللہ اکبر میاں صاحب مہنو آج بڑے یاد آ رہے ہو، آج میں لوگاں دیاں بے وفائیاں ویکھنا وا، اپنے یاراں تے سجناں نو یاد کر دے نظر آنے آؤ۔ اللہ تیرے علاوہ ساڈا کون ہے؟ اللہ تیرے تو علاوہ حال اپنا کنوں سنائیے؟ اللہ اپنا درد کدے سامنے بیان کریے؟ اللہ بیلی کوئی نہیں۔ اللہ اکبر میاں محمد بخش صاحب کہنے نے اوے درد منداں دی اوے یاری اوے درد منداں دی اوے یاری تے جویں دکان اتارا اوے سودا پاویں لئیے نہ لئیے تے ہلے آن ہزاراں، اوے سودا پاویں لئیے نہ لئیے تے ہلے آن ہزاراں۔ توجہ کرنا جڑے بے وفا ہوندے نے او تے میاں بے وفائی ہوندے نے۔ میاں صاحب فرما گئے نے اوے بے درداں دی اوے یاری اوے بے درداں دی اوے یاری تے جویں دکان لوہاراں اوے کپڑے پاویں کنج کنج بئیے تے چنگاں پین ہزاراں۔ اوے مولویو میرے سجنوں گھبرانا نہ، دین دا کم کھرے طریقے نال کرنا، ڈنڈی نہ مارنا۔ اوے میاں ساڈا رب جو موجود ہے، اسی کیوں پریشان ہوئیے، اسی کیوں کدے سامنے گلا کریے؟ اللہ اکبر بندے پہچان لیا کرو۔ میاں صاحب دستے نے اوے کچ بھی منکا تے لال بھی منکا تے اکو رنگ دوہاں دا اوے قیمت پوچھے اسرافاں کولوں تے فرق ہزار کوہاں دا۔ اللہ اکبر تسی ذرا درود پاک پڑھو۔ توجہ ہے وے جاگ دے ہو سوندے تے نہیں
बात समझ भी आ रही है? पंजाबी समझते हो ना? केड़ा इंग्लिश मैन हो सारे यार, इंज हौली बोलते हो। पंजाबी समझ आती माशाअल्लाह? मौला मैं तुहानू दस्सिया लतीफा सुना देना, जट्टां दी मौलवी वाला माशाअल्लाह सुभान अल्लाह। और गल सुन लो, तुसी जिमीदार हो, जट जेड़े हो तुसी माशाअल्लाह जित जांदे हो, असीं मौलवी फिर हार के खलोते हुंदे हैं। डिस्कस करते हैं ना माशाअल्लाह, जट ते मौलवी पुराने वक्तां दे अंदर हलवे दे थाल ते बह के हुण कहो जरा सुभान अल्लाह। और जदों साडी खुराक दा जिक्र आंदा तुहाडी सुभान अल्लाह क्यों नहीं निकलदी हैं? असीं तुहानू दुआवां दिंदे मर जन्ने आ यार, क्यों जी? जट ते मौलवी हलवे दे थाल ते बह गए, ते हलवा सी देसी घ्यो अंदर पक्या है, वो अज दा थोड़ा सी, आ जेड़ा तुसीं डालडा खवा के गला बिठा दिंदे, देसी घ्यो अंदर ते घ्यो तारियां पहले। मौली साहब का दिल खराब होने लग पिया भी ये नाल जट मुसीबत भी बह गया, ते जे मैं कल्ला हुंदा ना ते फिर ते मौजां लग जाणियां, बह जा ते बल्ले बल्ले हो जानी सी। मौलवियां नूं फिर तरकीबां ते आंदियां ने, मैं तरकीबां ते ला ही लैंदे ने। बहंदे ही ना मौली साहब ने इंज सज्जे पासे ना थाल चुंगल मारी, और जट्टा गल सुन, कयामत के दिन शहद की नहरें इस तरह बहती हैं। इधर लग के खिंचे अपने हल कर लिया, फिर दूजे पास इंज उंगल मारी, कयामत के दिन ठंडे पानी की नहरें इस तरह बहती होंगी। उधर भी खिंचिया ते अपने हल कर लिया, सेंटर च थोड़ा जिहा बच गया। तुसीं हस के विखाओ यार, अपनी मारी आई खड़ी है, सेंटर च थोड़ा जिहा बच गया। मौली साहब ने सोचा भी जी ये बच गया तो फिर मैं नहीं बचना, सामने उंगल मारी, कयामत के दिन दूध की नहरें इस तरह बहती होंगी। वो भी खिंचिया ते अपने हल कर लिया। जट बेचारा सोचन लग पिया भी सारा घ्यो मौली साहब नहरां दे जरिए ते अपने हल लै गए। जट ने ना इंज आस्तीन खोली, बटन खोलिया, इंज मोलना ते हलवे नूं थल्लों तली तरी ते हथेली ते लिया के ना उल्टा मार के कहन लगा, मौलवी साहब सुनिया है कल क्यामत वाले दिन हेठली उत्ते आ जानी। समझ आ गई? तुसी उस दिन भी जित गए सो, कहो जरा सुभान अल्लाह। आ ना जरा मैं अपने अंदाज विच समझावां। हाय ओए मियां गल सुन, कई मौलवी हलवा नहीं भी खाते यार, क्यों घबराते हो तुसीं? कईयां नूं शुगर भी हुंदी है, क्यों जी? कई नहीं भी खाते, पर कई खाते ने नरम ग़िज़ा खा भी लेनी चाहिए, कोई हर्ज नहीं ऐसा हैगा, अल्लाह तुहानूं जज़ाए खैर देवे। पर यार गल सुन, हलवा खाना सौखा है, एडवांस क्या सुभान अल्लाह मैं गल करां। हलवा खाना सौखा है, मिठा दूध पीना खीर खानी सौखी है, पर मियां गल सुनना, बिलाल दी तरह तपदियां रेतां उत्ते लेट के कलमा हक कहना सब नालों औखा है। ओए मियां गल सुन, तवज्जो करना, इत्ते मेरे महबूब दे यार जो होए ना, अल्लाहु अकबर आजमाइश के लपकते हुए हंगामों में। एडवांस क्या सुभान अल्लाह यार, मजा नहीं आया। उस्मानी साहब हुण की हो गया? तो अगे तो थोड़ी बड़ी सुभान अल्लाह आई जांदी, तकरीर नहीं चंगी हो रही, तो फिर कहो सुभान अल्लाह यार, तेरी सुभान अल्लाह मैं चलना यार, हुण फिर रेस्ट कर रहे हैं, कहो जरा सुभान अल्लाह। तवज्जो करना यार, ए उलमाए हक ने, हक वाले ने। ओए मियां मैं अपने अंदाज विच कहना वा, बिलाल ने मेरे मुस्तफा नू वेख्या है, कुरान उतर दिया वेख्या है। अल्लाहु अकबर। ओए मियां सिद्दीक ने मेरे मुस्तफा नू तकिया है, उमर ने ते मेरे मुस्तफा नू वेख्या है, मेरे महबूब दे मुअजिज़े वेखे ने ना। ओए मियां तवज्जो कर, जिहड़ी गल मैं कहना चाहना, 14 सदियां दे बाद अज दा मौलवी अगर उन्हों पूछो दस ना जान प्यारी है कि मुहम्मद प्यारा। अल्लाहु अकबर। मैं अपने अंदाज च कहना वा यार, मौलवी साहब हथ कड़ियां चुम के आखणगे, आजमाइश के लपकते हुए
ہنگاموں میں وقت نے ان کے نشانہ پہ قدم دیکھے ہیں اور تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جی دار بھی او یار کیا چھڑ سبحان اللہ اللہ اکبر ایسے جی دار بھی تاریخ نے کم دیکھے ہیں قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا اوے میاں حق آوے تے باطل دیاں دوڑا لگ جاندیاں نے حق آوے تے باطل میاں کمبن لگ پیندا ہے توجہ کرنا میاں میں اپنے انداز وچ کہنا وا حق آیا میرے مصطفیٰ دی شکل اندر تے کفر نس گیا ابو جہل دی شکل اندر اللہ اکبر انج کواں تے بے جان انج ہوے گا اوے میاں حق والیاں تے مصائب بھی آندے نے تکلیفہ بھی آندیاں نے ایک کون ہے ایک اماں ایک عورت ہے اللہ اکبر تے مقام احد دے اندر سارے ویر بھی جنگ واسطے ٹر گیا ہے اوے میاں شوہر بھی میرے محبوب دے نال ہے اللہ اکبر بچے بھی او دے نال نے تے ایک میسج تے ایک پیغام ملیا عثمانی صاحب مقام احد والوں نی اڑیے تیرا تے شوہر بھی شہید ہو گیا ہے نا اللہ اکبر تے میں نو انج لگدا ہے اماں رو کے کہندی ہے اوے مینوں رب کعبہ دی قسم ہے مینوں اپنی جان بھی پیاری کوئی نہیں مینوں شوہر بھی پیارا کوئی نہیں مینوں آمنہ دا چان بڑا پیارا ہے پہلا میسج ملیا نیڑیے تیرا تے شوہر بھی شہید ہو گیا ہے نا اماں رو کے کہندی ہے تڑپ کے کہندی ہے او میرے شوہر دی گل نہ کر مینو دس ایشا دے شوہر دا کی حال ہے اے دوسرا میسج بھی آ گیا نیڑیے تیرا تے ویر بھی شہید ہو گیا ہے نا میرے مصطفیٰ نل پیار نہ کر دیے انہیاں محبتہ کر دیے رو کے کہن دیے میرے ویر دی گل نہ کر مینو دس شیما دے ویر دا کی حال ہے اللہ اکبر اے تیسرا میسج بھی آ گیا نی پلیے تیرا تے پتر بھی شہید ہو گیا ہے اللہ اکبر تے مائی رو کے کہندی ہے اوے میرے پتر دی گل نہ کر مینوں دس آمنہ دے پتر دا کی حال ہے اللہ اکبر میں کیوں نہ کہندا جاواں مولانا عثمانی صاحب سونے دے مدینے وچ توجہ ہے اللہ اکبر انجم صاحب کو تھوڑے دو شعر پڑھ لی اجازت کہو پھر سبحان اللہ جدو تسیاں چک دیو نا لہراں مار دیو پلٹے مار دیو سانتے پہ مارنے بھی نہیں گاندے پر کر کمال دے دیو قسم چاسا گئی آج جنیاں توڑی نا تو سنی اللہ توڑی عمر چ برکت تا فرمائے اٹھ کے کوئی نہ جانا مزہ آجے باقی جے اسی تے مجمع کٹھا کرنے واسطے میں نے لایا عثمانی صاحب نے انجم صاحب واسطے سن کے جانا توجہ ہے وے سونے دے مدینے وچ ہر وقت بہارانے اے پھلانو پیشاں کی طیبہ دیاں خارانے اے بھلانو پیشاں کی میں تے انج کہنا چاہنا وا مدینے دی گل میں اپنے سونے دی گل کیوں نہ کراں اللہ اکبر توجہ کرنا میں تے انج کہنا چاہنا وا اللہ اکبر سونا آمینہ دا لال بڑا کہنا یار سبحان اللہ سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے ہوندے نا
کون ملے اندے نال توجہ کرنا یار میں انج کواں تے بے جا نہیں ہوئے گا اس دے جمال وانگو کسی دا جمال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال کون ملے اندے نال اور توجہ کرنا میں انج کواں کہ فوز و فلا دیاں صد صد صدائیں دے اوے پتھر زمانہ مارے ول بھی دعائیں دے توجہ کر یار اللہ اکبر پتھر زمانہ مارے پتھر زمانہ مارے ول بھی دعائیں دے او کریم المزاج کرے دلاں تے راج کون ملے ہوندے نال کون ملے ہوندے نال اللہ اکبر توجہ کرنا یار توجہ کر عقیدہ بھی سمجھدا جا فارون دیاں چوٹیاں تے میرے محبوب کھلو کے کہندے نے اوے میاں سننا میسج سن پیغام سننا اللہ اکبر لوگو آؤ نا میرا پیغام سن دے جاؤ نا قولو لا الہ الا اللہ ترجمہ کر دے اللہ اکبر آخری کلمات نے اللہ اکبر توجہ کرنا یار توجہ کر اللہ تو علاوہ حاجت روات مشکل کشا کوئی نہیں سمجھ آگئی اللہ اکبر یہ نہ ہوئے گال سن میری اچھا یار تو اس تکھر اجازت دینی ہے کہ نہیں دینی گال کر دیں کرنی چاہیے دی میں نے بے شک پیسے چارہ نے کٹ ہی دے دے سبحان اللہ گال تے حق دی کرنی چاہیے دی ہائے ہائے یہ بھی نہ سمجھ لینا پتہ نہیں مولوی کنے ریٹ مکا کے آئے نے انج دے مولوی ایسی نہیں رزق دا مالک کون ہے تیرے تے یقین بھی یہ بھی گل یاد رکھیں یار پیسے نا عثمانی رنگا ہے جو سونا بندہ لبنا ہو سانو کیوں جی پیسہ ہر چیز نہیں ہوندا نالے گل سنو مولویاں تے نوٹ عاشق ہوندے پر تسی سٹ دے نہیں پے تہاڈی مرضی ہے کہ پتہ نہیں عشق تہاڈا کتھے ڈوبیا پیا عثمانی صاحب وری تے تسی بڑے 500 دے تے 1000 تے کڈی جاندے او ساڈی وری کی سارے مک گئے نے تہاڈے کول یار ہیں یا تے وکھا کے سٹو نا پھر کوئی جوش بنے اللہ اکبر توجہ ہے وے لیب واجبہ نظم صاحب اللہ تھوڑی عمر چ برکت عطا فرمائے اس واسطے رکھی جانے تھوڑے پیسے چ برکت بڑی اللہ اکبر توجہ ہے وے اور یار گل سنو میری جنہاں نوں رب نے رزق دیتا ہے نا خدا دا شکر کرو اللہ دے رستے دا خرچ ہوندا ہے ورنہ خسرے تہاڈے کول کوئی چھڈ دے نہیں او دسو تے صحیح نہیں یار عموماً ایویں ہوندا مولا خسرے 4500 لے جاندے نے سانو 500 دین لگے وی لوکی نے کدے ادھروں کھرو کدے ادھروں کھرو مولا میں ایک جلسے تے چلا گیا میرے ایک دوست ہیں او میں کہا یار گل سنو میری ہونا سی تواڈے نال تواڈی پارٹی نال جدوں سن ادھر ادوں سی پجارو دی چابی بات سمجھ رہے تے جدوں رل گیا تواڈے نال ہن نہیں رہ گئی چینا دے تالے دی چابی بات سمجھ آ گئی آج اوکھی سوکھی گزار جاواں گے کل قیامت والے دن عیش ہوگا اے بات یاد رکھنا رب کعبہ دی قسمیں بڑی گل کر گیا ماں سٹیج تے بیٹھ کے تسی بات سمجھ ہی نہیں کہ پیسے ایسی کٹھے کرنے چاہیے تے پھر پیسے ساڑھے کولوں دے نہیں کٹھے پر میاں ڈر کے دے کولوں لگدا ہے کہ اللہ دی عدالت سے پیش ہونا ہے کتے نہ ہوئے عطا اللہ شاہ بخاری سب کو رحمت اللہ صدقے جان بخاری تیرے کولوں اللہ اکبر میں صدقے جان میں اپنے اقابرین دی بات کرنا وا انہاں نوں
سید عطا اللہ شاہ بخاری کہندے نے اللہ اکبر ولی ہوئے تیجدہ ہوئے اے میاں جیل رنگریزے پر چاتی مار دائے لک لک کے ویندائے اے بوری ایک دن یا گندم دی چڑیاں دی اللہ اکبر پیس کے واپس مل جان دیئے اللہ اکبر ہاتھ بھی بڑے نرم نے چھالے بھی نہیں پہ آخر وجہ کیے توجہ کرنا سید عطا اللہ شاہ بخاری سب کے رحمت اللہ علیہ اللہ اکبر میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے یار توجہ کرنا اے بخاری انہوں بخاری کہندے نے ہاں ہاں اللہ اکبر واہ بخاری تیرے تو صدقے جا بخاری پھر خطابت دا تے بادشاہ سی نا اللہ اکبر ایویں تے نہیں غازی علم الدین شہید نو تھوڑی جی تقریر کیتی انہیں چھرا چک لیا توجہ ہے وے خنجر اٹھا لیا دن رکھے ہوئے سن غازی علم الدین نو چھرا چک کے نا غازی علم الدین ہاتھ دے اندر تے کہندہ ہے اماں میں آج نا کچھ اور ہی کر کے جانا ہے ماں کہندی یہ دن رکھے نے پتر کچھ کمال ہے شادی واسطے کٹھے کر لے کچھ آرہ نہیں تے غازی علم الدین شہید سب کو رحمت اللہ علیہ اور میاں جدو رب کم لیندہ ہے پھر برادریاں نہیں ویندہ ٹھاٹ تے باٹ حضرت مفتی صاحب ٹھاٹ تے باٹ بھی نہیں ویندہ اوے مولویو گل سنو ہر ویلے اللہ کلو ڈر دے ریا کرو نا اوے میاں خدا دا شکر کریا کر تیرے سینے دے اندر اللہ دا قرآن ہے میرے مصطفیٰ دا فرمان ہے انہوں غازی علم الدین شہید کہندے نے سب رکھو رحمت اللہ علیہ اللہ اکبر توجہ کرنا چھرا ماریا راج پال گستاخ رسول نو چھرا ماریا اللہ اکبر جہنم رسید کر دیتا اوے میاں کسے چودری دا پتر نہیں ہے کسے نمبردار دا پتر نہیں ہے کسے مولوی دا پتر نہیں ہے کسے پیر دا پتر نہیں ہے پتر کدہ ہے ایک ترخان دا اللہ اکبر اللہ جی کو کام لیندہ پھر ایمی لے لیندہ کوئی 2 منٹ اور کٹ جاؤ گے بس اللہ تو جزائے خیر دے وے توڑیاں بیٹریاں ڈون ہو چلیاں نے لائٹ انہوں ماشاءاللہ آہستہ آہستہ سب دی جا رہی ہے اللہ توڑی عمر چ برکت عطا فرمائے تندرستی والی اللہ تھانوں زندگی دے وے میں انشاءاللہ العزیز کدے پھر موقع ملیا انشاءاللہ پھر بیان کراں گا پھر تانوں سناواں گا میں اپنا وقت سارا انجم صاحب نو دینا وا کہ انجم صاحب تسی آؤ میکتے تے بس جن گئے لو نا بننے ٹھپ دے انشاءاللہ اے میرا توڑنا وعدہ رہے گا جو عثمانی صاحب نے بلایا تقریر انشاءاللہ پوری سناواں گا اللہ مجمع جڑا ہے نا وہ جاگ دیا چھڑنا چاہیے نالے میں نے بھی توڑا احساس ہے اسی تے کنک وڈی کو نہیں ہاں بھائی تسی اسی تے روٹیاں کھا کے تھک جنے اسی تے ایہو جی لاڈلی اللہ دی مخلوق ہاں حقیقتاً بات ہے اسی لگے نے گڈی تے ستا بھی تھک جنے تسی پڑھنا چک چک کے تھک دے نہیں تھک دے چل پھر زندگی باقی ملاقات باقی ان الفاظ سے اپنا بیان ختم کرنا واخر دعوانا ان الحمدللہ